چھڈا چھڈ دو چھڈو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أولياؤه إلا المتقون۔ قال الله تبارك وتعالى في القرآن المجيد والله ولي المتقين۔
صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ لوگو ذکر اللہ دا کریا کرو، لوگو ذکر اللہ دا کریا کرو، نا شرک و بدعت دی موت مریا کرو، دامن گھٹ کے توحید دا پڑھیا کرو، پڑھو لا الہ الا اللہ۔ لوگو ذکر اللہ دا بڑا نرالا، کلمہ طیبہ بھی کرما والا، اے کردہ مشرک دا مکالا، پڑھو لا الہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، درود و سلام امام کل ختم الرسل، انسانیت معلم اعظم، کائنات دے رہبر و رہنما، میرے تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ محترم بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، قابل عزت، قابل احترام، پردے اندر بیٹھ کے سننے والی، عزت دلائق، احترام دلائق میری ماں و بہنوں، دعا ہے کہ اللہ مالک ساڈا آئیدہ جمعہ پڑھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، تسی اپنی مصروفیت چھوڑ چھاڑ کے بڑی بڑی دوروں تشریف لے کے آندے ہو، میں سب تو پہلے جمعے دے آغاز اندر تواڈے واسطے دعا کرنا چاہنا۔ اللہ مالک جتوں جتوں کوئی آئے غیور مسلمان، میرے پاک نبی دے غلام توحید پرست، مالکہ میں دعا کرنا انہاں دے کاروبار مال و جان اندر برکتہ نازل فرمائے، رحمتہ نازل فرمائے۔ وعدے دے مطابق جو میں پچھلے جمعے وعدہ تواڈے نال کیتا سی کہ میں ولیاں دی شان سناواں گا، اولیاء کرام دی شان اور قرآن جو انہاں دی پہچان۔ دعا ہے کہ اللہ جو کچھ میں بیان کراں، اللہ مالک سانو حق سچ او دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، پریشانیاں ٹینشناں اللہ دی طرفوں اوندیاں نے، آزمائشاں میرا اللہ بھیجنا، میرا بندہ کنا کو صابر شاکر۔ دعا فرماؤ میرے تو میرے بڑے بھائی جو کہ اتوار والدین ایکسیڈنٹ اندر انہاں دی لت ٹوٹ گئی، اس وقت جرنل ہسپتال داخل نے، اللہ میرے بھائی کیسر و شفا عطا فرمائے۔ ہون بھی ہسپتال اندر نے ڈاکٹر آندے نے چلے جاندے نے، اللہ اپنی رحمت رن انہاں دا آپریشن کامیاب فرمائے۔ آؤ توجہ فرماؤ، ولی دا معنی ہوندا ہے دوست۔ کی معنی ہوندا ہے؟ بڑا آج اہم موضوع لے کے آیا سونےو، جیڑے کہندے نے نا کہ اہل حدیث ولیاں دے منکر نے، میں کسی دا دل نہیں انشاءاللہ دکھانا، قرآن پڑھی جانا ہے تے انہاں دا دل خوش کی جانا۔ اللہ دا ولی دا معنی ہوندا ہے دوست، یعنی کہ اللہ دا بیلی، اللہ دا سجن، اللہ دا دوست۔ کون ہے ولی؟ میں ولی انہوں سمجھنا وا جدا دل ظاہر اور باطن ایک ہوئے، جویں دا او اندروں ہے اویں دا او باہروں ہے۔ اوے مکار، منافق، چال باز، جام باز اور جھوٹے تے منافق کدی ولی ہو سکدے نہیں۔
ولی نہیں ہو سکتے. ولی بنن واسطے صبح شام اللہ اللہ کرنی پہندی. عام طور تے تسی دیکھتے ہو جتنے آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے ولی جڑے نے عام طور تے عبادت گزار ہوندے نے. ولی عبادت گزار ہوندے نے، اکو رب دے طلبگار ہوندے نے. در در تے سر جھکاندا ولی در در دے ٹھیڈے کھاندا نہیں. آپ تسی ویکھیا ہوئے گا اکثر مزارات بنے ہوندے نے، دربار نال ایک مسجد بنی ہوندی ہے. او مسجد دا مقصد یہ ہوندا ہے کہ جیڑا ولی ہوندا ہے بے نمازی نہیں ہوندا. تے اللہ دا قرآن اس بات دی دلیل ہے کہ ولی دی پہچان کرواوا تے رب دے قرآن چو کراوا تے نبی دے سچے فرمان تو کراوا. فرمایا میرے اللہ اپنے قرآن پاک اندر اعلان کر رہے رب ولی کنو کہہ رہے الا ان اولیاء اللہ فرمایا لا خوف علیہم ولا هم يحزنون. فرمایا ولی اونے جڑا رب دا پیارا ہوندا ہے، رب دا بیلی تے رب دا سجن ہوندا ہے. اللہ فرماندے نے اونوں اکو رب دا ڈر ہوندا ہے، او کسے کولو ڈردا نہیں. جڑا ولی ہوندا ہے مالک اونوں کیدا غم ہوندا ہے، کیدا ڈر ہوندا ہے. فرمایا اونوں اکو رب دا ڈر ہوندا ہے، در در تے جاندا نہیں. آؤ ذرا توجہ فرما لینا کتے رب دا قرآن سنیا جے لاہوریوں. کدی یاد کرو گے جدو یاسر ٹر جائے گا کہ رب دا قرآن بڑا سنایا کردا سی. آؤ پھر اللہ دا قرآن پڑھا ان اولیاء الا المتقون. فرمایا جیڑا میرا سجن ہوندا ہے، جیڑا میرا بیلی ہوندا ہے، میرا دوست ہوندا ہے ربا سونیا او کی ہوندا. فرمایا الا المتقون. جیڑا میرا ہوندا ہے او تقوی والا ہوندا ہے، جیڑا میرا ہوندا ہے او پرہیزگار ہوندا ہے، جیڑا میرا ہوندا ہے او اللہ کولو ڈرن والا ہوندا ہے. ربا سونیا جیڑا تیرا ہوندا ہے تو انہوں کی بنانا ہے. اللہ فرما دینے میرا سجن ہوئے کیڑا رب دا بیلیوں کی ہوندا. واللہ ولی المتقین. جیڑا میرا ہوندا ہے او تقوی والا ہوندا ہے. اوے ویرو تقوی کی دا نام ہے حضرت عبداللہ ابن عمر کو رضی اللہ مولانا عبد الرحمن بانی صاحب اگے آ جونا. آؤ ذرا توجہ فرما لینا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا یار کیڑے میرے آقا دے یار نے میں تے پیار نال کیا کرنا. اوے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے بیتی نظارے بیتی اشارے بیتی اور نبی جی دے سونے دا
تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر اجنے او مزاراں دے ساتھی آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات دے یار کلو کسے تقوی دے بارے پوچھیا حضرت عبداللہ ابن عمر تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم دے کلو پوچھیا گیا تقوی کدا نام ہے فرمایا تسی ایک بازار چو گزرے ہو ایک کنڈیاں والی گلی چو گزرے ہو نا تسی ریشم دا لباس پہنے ہیں یا کوئی کاٹن دا لباس پہنے ہیں انہوں تسی بڑا سنبھال کے گزرو گے حضرت عبداللہ ابن عمر فرما دے ایدہ نامی تقوی ہے کہ گناہ دا بازار سجے آئے بازار گناہ دا سجے آئے تسی اپنے آپنوں بچا کے گزرو گے تسی رب دے بیلی بن جاؤ گے آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ حدیث سپریم کورٹ دی روایت سنان لگیا صحیح البخاری دی حدیث قدسی ہے ذرا توجہ فرما لینا اج بڑا قرآن تے حدیثاں سنانیا میرے آقا نے فرمایا میرے اللہ نے فرمایا حدیث قدسی ذرا توجہ فرما لینا میرے اللہ فرما رہے نے فرمایا جیڑا میرے یارانو تنگ کردہ ہے جیڑا میرے اللہ اللہ فرما رہے نے جیڑا میرے سجنہ دا دل دکھاندہ ہے جیڑا میرے بیلیانو ستاندہ ہے میرے اللہ فرما دینے میں رب او دے نال اعلان جنگ کرنا سوڑے اللہ والے انہوں ستایا نہ کر اینا درویشان پیار کریا کر تو کی پیار کرنا اینا پیار تے رب کر دائی حدیث نہ ہویا والدہ ذمہ دارا سوڑیا آؤ ذرا توجہ فرما لینا میرے آقا دا میرے نبی پاک نے فرمایا میرے رب نے فرمایا جیڑا ولیاں دا دل دکھاندہ ہے جیڑا ولیاں دیاں چغلیاں کردہ ہے ولیاں دا دل دکھاندہ ہے ولیاں نو تنگ کردہ رب دے پیلیاں دا دل دکھاندہ ہے میرے اللہ نے ادھر اعلان جنگ فرمایا میرے اللہ نے اگے ایک طریقہ دے لاہوریو طریقہ سنیا جے تمہیں ولی بن سکڑا کون کہندا ہے ولی کوئی نہیں بن سکدا ولی بنن دا طریقہ دسا میرے رب نے فرمایا جڑا 5 وقت دا نمازی بن جائے گا میرے فرائض تے واجبات دا پکا ہو جائے گا ہر ویلے حرام تے حلال دی تمیز کرے گا میرے سونے نبی نے فرمایا آؤ ذرا توجہ فرمایا جے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا فرائض دا پابند ہو جاندا ہے حرام حلال جناب والا تمیز رکھدا ہے بڑے چھوٹے دا خیال کردا ہے میرے اللہ فرماندے نے میں اس بندے دا کان بن جانا وا میرے اللہ فرماندے نے میں اس بندے دی آنکھ ہو جانا میرے اللہ فرماندے نے میں او دی لتاں ہو جانا میرے اللہ فرماندے نے میں او دے ہاتھ ہو جانا مانا کی بنے گا آؤ ذرا توجہ فرما لینا میرے اللہ فرماندے نے جڑا ولی ہوندا ہے آپ دے کنا نال بےہودہ گل سندا اپنے کناں نال قوالیاں سندا اپنے کناں نال ڈرامے جڑا فلماں سندا گانے نہیں سندا جا رب دا قرآن سندا ہے جا مصطفیٰ دا فرمان سندا ہے اللہ فرماندے نے ولی ہوندا میں جدوں دی آنکھ بن جانا اے او ویندا اے جو نبی نے کیا ہوئے جو رب نے کیا ہوئے اوے سونیا آؤ ذرا
کردیاں چھانا میرے اللہ فرماندے نے میں اے دے پیر جناب والا ہو جانا مانا فرمایا اس دے پیر برائی والو اٹھ دے ہی نہیں ولی برائی کردہ اللہ فرماندے نے میں دے ہاتھ ہو جانا وا اے دے ہتھاں کوئی مسلمان تنگ نہیں ہوندا اے کسے تے ظلم زیادتیاں نہیں کردا اے غریباں دا مال نہیں کھاندا اے مال یتیماں دا مال نہیں کھاندا اے قدم قدم تے رب کولوں ڈردا اے میرے اللہ فرماندے نے جس دے اندر اے صفتاں ہون او میرا سجن بن جاندا ہے آؤ ذرا توجہ فرما لینا کئی ایسے درویش ہوتے ہیں جنہوں نے دروازے والے تے جناب ددکار چھڑ دینے ایسے اللہ تے ولی ہوندے نے جڑے جناب بال بکھرے ہوئے ہوندے نے اللہ اکبر کبیرہ لاہوریو دروازے تے انہوں چڑکاں پہندیاں نے یقین جانو مسند احمدی صحیح روایت پڑھن لگیاں میرے آقا نے فرمایا ایسا بندہ جڑا نمازی بھی ہوندا ہے لوگ آندے نے او چل چلا جا تو رہندا نہیں ایڈا وڈا صوفی جان نکل جا ساڈے گھروں نکل جا یار میں جاننا وا جڑا نمازی ہوندا ہے جڑا حاجی پیو ہوندا ہے باپیاں نوں تے لوگ گھراں چوں وی کڈ چھڑ دے او تو صوفی بنیا پھرنا ہے یقین جانو اے اللہ دی قسم اٹھا کے رب نوں کوئی گل کہہ تے رب آندے نے مینوں وی شرم آ جاندی ہے اللہ فرماتے ہیں میں انہاں نوں بھی خالی نہیں موڑدا آؤ ذرا توجہ فرما لینا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کا جس کے صلی اللہ علیہ وسلم کہتا جائے آؤ ان ولیاں دیاں میں صفتاں بیان کرا رب دا قرآن پڑھا ولیاں دیاں صفتاں سنے ولی ہوندا کون ہے بسم اللہ الرحمن قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم اللہ فرماندے نے جڑا ولی ہوندا آؤ ذرا توجہ فرما لینا فرمایا مومن اصل ولی ہوندا ہے بے شک مومن نہیں بلکہ جڑا مومن ہوندا ہے اوہی رب دا پیارا ہوندا آؤ لاہوریو ذرا توجہ فرما لینا الذین هم فی صلاتهم خاشعون جڑا ولی ہوندا ہے او نمازی ہوندا ہے بے شک ایمان نال دسو جڑا نمازی نہیں او ولی نہیں جڑا نمازی نہیں او ولی نہیں آج دا ولی ویکھ لو نماز پڑھنی کوئی نہیں تے آندا میں رب دا بیلی بن گیا ایمان نال دسیا جے نبی افضل ہوندا ہے یا صحابی افضل ہوندا ہے نبی صحابی افضل ہوندا ہے یا ولی افضل ہوندا ہے بولو تے یار نبی نے تے ساری عمر نماز چھڈی کوئی نہیں نبی نو تے نماز معاف کوئی نہیں تے ایمان نہ دسیا جے اج دے ولی نو معاف ہو سکدی ہے آؤ ذرا توجہ فرما لینا رب دا قرآن پڑھیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب نے قرآن نازل فرمایا آؤ ذرا توجہ فرما لینا فرمایا جڑا ولی ہوئے گا وہ نمازی ہوئے گا الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون
فرمایا جڑا ولی ہوندا ہے او سیاست دیاں گلاں نہیں کردا، جڑا ولی ہوندا ہے او لاغت باس نہیں ہوندا، جڑا ولی ہوندا ہے او بےہودانہ باتاں کردا اے نہ ہی باتاں سندا اے۔ ولی نے جدو گل سننی ہے بولو کی دی اکو رب دی سننی ہے، ولی جدو بولدا اکو رب وال بلاندا ہے۔ اگلی گل سنیا جے ذرا، فرمایا والذین هم للزکاۃ فاعلون، فرمایا ولی سال بعد زکات بھی دیندا ہے۔ ایتھے جو آیا آزا من فضل ربی، جو آئے دبی سونے قریباں دا بھی احساس ولی کردا، مسکینہ دا بھی احساس کون کردا؟ تے ایک میں جملہ دے جاواں، جیڑا ولی او قوم دا وڈیرا ہوندا ہے، نبی جیڑا او قوم دا وڈا ہوندا ہے، جیڑا ولی ہے ولی دی رب خالی نہیں موڑدا۔ آؤ ذرا وقت بڑا تھوڑا قرآن پڑھا، والذین هم لفروجہم حافظون، جیڑا رب دا ولی ہوندا ہے او عزتاں دا محافظ ہوندا ہے، لٹیرا نہیں۔ ولی جیڑا ہوندا ہے او عزتاں دا محافظ ہوندا ہے، او لٹیرا نہیں ہوندا، او ماما بہناں دیاں عزتاں کردا۔ آؤ ذرا قرآن پڑھیے، ذرا توجہ فرما لینا۔ اللہ فرما دے الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین۔ جیڑا رب دا ولی ہوندا ہے او جناب اپنیاں بیویاں وال جاندا ہے، اپنیاں لونڈیاں وال جاندا ہے، پر ادھر ادھر منہ ماردا نہیں۔ ولی جیڑا ہے وہ عزتاں والا ہوندا ہے، شرما والا ہوندا ہے، کیوں منیر صاحب؟ حیا والا ہوندا ہے، احترام والا ہوندا ہے۔ تے ولی دی نظر لوکاں دیاں جیباں تے نہیں ہوندی بلکہ رب رحمان وال ہوندی ہے۔ آؤ ذرا میں دل نہیں دکھانا، بس قرآن پڑھنا ہے، آپ پہ سوچتے سمجھتے جانا ہے دوسری۔ والذین هم فمن ابتغى وراء ذلك فأولئک هم العادون۔ کتے فرمایا والذین هم لأماناتهم وعہدهم راعون۔ فرمایا جڑا ولی ہوندا ہے او امانت دار ہوندا ہے، دیانتاں امانت دار ہوندا ہے، امانت وچ خیانت نہیں کردا۔ آؤ ذرا توجہ فرما لینا، اللہ فرما دے والذین هم علی صلواتہم یحافظون۔ جڑا ولی ہوندا اپنی نمازاں دی حفاظت کردا، ہائے اللہ نمازاں دی حفاظت کیویں؟ او کوئی گناہ کرن لگدا ہے، اودے دل اندر آ جاندا ہے یار میں اج صبح فجر پڑھی ہے، میں حفاظت کر لواں، اس نماز میری نماز ضائع نہ ہو جائے۔ ادھروں مؤذن آندا اللہ اکبر اللہ اکبر، ادھروں مؤذن اللہ اکبر دیاں صداواں دیندا ہے۔ جیڑا رب دا ولی ہوندا سارے کم چھڑ کے رب نال پیار پا لیندا ہے۔ اچھا ربا سونیا اے پوچھنا چاہتے نے
پھر تو ایجے بندیاں واسطے بنایا کی اللہ فرماندے نے قرآن کو لوئی پوچھنا جڑا ہاتھ اندر پھڑے آئی فرمایا اولائکا هم الوارثون الذین یرثون الفردوس سارے کو ذرا سبحان اللہ جنوں جنوں جنت چاہیے جنت الفردوس دا ذکر آیا یا رب کعبہ دی قسم اج دل کردا قرآن ہی سنائی چھاوا میں تے پرواز تے چڑھدا جا رہا مینوں اس کتاب تے اتارن والے رب دی قسم کھا کے کہنا میرے دل نو سکون ہو رہا ہے اللہ نو ساڈا بیٹھنا قبول ہو گیا اج میں پروازاں چڑھائی جا رہے ہیں قرآن دیاں چڑھائی جا رہے ہیں رب دا قرآن سنی جاؤ قرآن دیو بلبلو آؤ قرآن دیو بھوکیو قرآن پڑھا الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرما دینے او دے واسطے میں جنت الفردوس تیار کر چھڑیے یقین جانو آج اللہ پیار پالو اونج پیار پالو جویں رب دے ولیاں نے پیار پائے آؤ میں ایک گل یاد ہے شعب الایمان کتاب دا نام ہے میں رات بیٹھا پڑھیا سا ایک بندہ ہے وہ کسے ولی دی چغل خوری کردا ہے ایک بندہ دا سونیا جس ولی دے بارے تو گل کر رہا ہے اوے نوٹ کرے اہل حدیثاں دا عقیدہ ولیاں دے بارے کہا جڑے ولی دی تو گستاخی کر رہے جڑے ولی دی تو چغلی کر رہا ہے مینوں ایمان تے یقین رب دی رحمت کاملہ دے نال او اج او ولی جیوندا ہوندا اگر او دوار تے بیٹھ کے دوار نو حکم دیندا تے دوار وی چل پیندی ولی ہووے یار اہل حدیث نوں ولی من دئی جڑا قرآن دا پابند ہووے مصطفیٰ دا پابند ہووے جڑا رب رسول صحابہ مننے جڑا انہاں دے احکامات تعلیمات تے چلدا سونیا نہیں میں اونوں ولی مندا او گستاخ ولی نہیں ہے جمعہ دن کی غسل کی ہے فرض جمعہ دن کی ہے ایمان نہ دسو کیڑی زبان جو نکلے ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان جو نکلیا تے نبی پاک دی زبان جو کدی جھوٹ نکل سکتا ہے تے جیڑا پیر ہوئے پھر جمعے نو غسل نہ کرے سالاں دے سال گزر جھڑ دسو ولی ہو سکتا ہے نہیں ایمان نہ دسو ولی آؤ ذرا توجہ فرما لینا آؤ ولیاں دیاں کرامتاں دسا ولیاں دیاں گلاں جو سن لو رب دے پیارے ہو اللہ تانوں اپنا سجن بنا لے رب تانوں اپنا بیلی بنا لے آؤ ذرا توجہ فرما لینا ولی کون ہے رب دا قرآن فرمایا وعباد الرحمن وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما
فرمایا جڑا عباد الرحمان ہوندا ہے اللہ دا بندہ ہوندا ہے یمشون چلدا انج علل ارض زمین تے اللہ سونیا کیویں چلدا ہے فرمایا علل ارض خونا آجزی نال چلدا انکساری نال چلدا آکڑ کے چلدا تکبر نال چلدا اوے سونیا تکبر نہ کری کدی زندگی اندر رب دی چادر نو ہاتھ نہ پا لے تکبر کرن والے انسان اج سلام اندر رہندا ہے نا میں تے جاننا میرا اللہ پوچھدا ہوئے گا عین الجبار عین المتکبر ایک قیامت والے دن جڑا رب نے سوال کرنا سی او میرے اللہ نے دنیا تے سوال کر چھڑیا اوے ویکھ لے آخرت دی فکر کر لے نوجوانوں مسلمانوں پاک نبی دے غلاموں فکر کر لو سدا بیٹھ نہیں رہنا رب دے بن جو رب رسول نال پیار کریا کرو عباد الرحمان الذين يمشون على الأرض هونا فرمایا جڑا میرا ہوندا ہے او آکڑدا نہیں جڑا آکڑ دے او میرا نہیں کیوں آکڑنے دنیا تیرے کر کے صدا تے نہیں ہو رہنا اے سر نو جھکایا کر کو رب دے سامنے آؤ ذرا اگلی گل سنیا جے فرمایا جڑا ولی ہوندا ہے میرا ہوندا ہے او دی نشانی ہے واذا خاطبهم الجاهلون قالوا سلاما قالوا سلاما جدوں انہاں دی ٹکر ہوندی ہے جدوں پیسوں تکرار اندر آوندے یار جدوں انہاں دی بحث ہوندی کسے جاہل دے نال جنوں علم تے ہوندا نہیں ایویں سر ڈاندا ہے اودوں اودے نال بحثاں نہیں کردے لڑائیاں قتال نہیں کردے مالکا اودوں کی کردے نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اودوں رب دے واسطے انہاں نو سلام پیش کر چھڑ دینے آدھنے سونیو جاؤ توانو سلامتیاں ہوون آؤ میرا توجہ فرما لینا اللہ سونیا اور انہاں دیاں کی نشانیاں والذین یبیتون لربہم سجدا وقیاما ایک رب دے در تے سجدے کر دینے ایک رب دے سامنے جھک دینے قیام کر دینے راتاں نو کھلون دینے تے ایک رب دے سامنے رون دینے یقین جانو بڑا مزہ جے رات نو رون دا رب دے سامنے کدی ازمائی نہ اے تیرے سامنے ماں دیاں دعاواں دا نتیجہ کھڑائی اے میری ماں تہجد وقت دعاواں کر دی ہوندی مالکا میرا پتر مرے بھی تے قرآن پڑھدا پڑھاندا ہی مرے میں یقین جانو مزے لے لے کے رب دا قرآن پڑھیا میرا دل اتنا کو خوش ہو رہا قرآن پڑھدا ہویا آؤ پھر قرآن پڑھا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نواسا توجہ کرو نا میرے اللہ نے فرمایا جیڑا ولی ہوندا نمازی ہوندا ہے اوے رب ولی جام بازانو چال بازانو بے نمازیاں نو شود بازیاں نو رب نبی نا ولی بناوندا ہے بے شک اے منافق ولی ہو سکدا ہے یقین جانو ولی ہوئے جو قرآن کہے جو مصطفیٰ کہے فوراً
مان کے وقا چھڑے اج یقین جانو ایک قوالیاں سنن والے کئی آئے ہوندے نے میں کسی دا دل نہیں دکھانا جاؤ ممبر رسول تے کھڑا میرے نبی نے منع فرمایا اے دے اندر سرنگیاں دیا آوازاں میں یقین جانو اے موبائل ٹون بھی میں بند کی تھی ہوئی کدی نہیں کھولی اے بند ہے میرے نبی نے آواز سنن تو جڑا گھنٹی دی آواز ہے نبی پاک نے تو اندر تو منع فرمایا اللہ پاک سانو ہدایت نصیب سوڑے من جاؤ گے چنگے رہ جاؤ گے نبی بھی ایکو گل کہندے دنیا تو چلے گئے کہ من جاؤ گے چنگے رہ جاؤ گے من جاؤ گے آخرت پا جاؤ گے نہ صدا تو رہنا نہ صدا میں رہنا ساڈا کم سمجھانا اوے میں ولیاں دا منکر نہیں سوڑیا ہن تینوں ولیاں دے سردار دی گل سناواں جناب علی المرتضیٰ دی گل سناواں شیر خدا دی گل سناواں شیر ببر دی گل سناواں حیدر قرار دی گل سناواں ولی جیڑا ہوندا ہے او سخی ہوندا ہے ولی سخی ہوندا ہے میرا پیارا علی تے سخیاں دا بھی سردار علی حضرت علی رضی اللہ تعالی عنہ این مزدوری نو گئے نے تھوڑا جہا جناب قیمت درہم ملے لے کے آئے کرجو وغیرہ لے کے آئے اینا دی بیگم سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ نے روٹی بڑھائی جنابے والا چکی چلائی تے دانے پیس لینا اینا جناب روٹی بڑھائی روٹی تیار کی تھی باہروں آکے کسے دروازہ کھڑکا دیتا ہے آدھا میں بڑے دنوں دا بھوکا روٹی مینوں کھلا چھڑو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے او روٹی چکی تے انہوں دے چھڑیے فرمایا فاطمہ گرانا بڑا سونا ہے فرمایا فاطمہ ایک اور روٹی تیار کرو اپنا کھانا اور تیار کرو سیدہ فاطمہ نے کھانا تیار کیتا سیدہ فاطمہ نے کھانا حضرت علی دے اگے رکھیا ہے ادھروں ایک قیدی آ گیا ہے آ کے دروازہ کھڑکایا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں قربان جاوا دروازہ جناب علی دائے ایک قیدی آئے سوڑیا آ کے دروازہ کھڑکا چڑھیا فرمایا علی جی میں ہونے رہا ہو کے آیا بھوک بڑی لگی ہے علی پاک نے روٹیاں چکیاں تے انہوں دے چھڑیاں جا سجنا تو رج جا فاطمہ نو کیا فاطمہ دوبارہ تیار کر آئے فاطمہ فرما دیا حضرت جی ہون دے کانو ایک روٹی ہے نا جناب والا سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایج ویکھیا کہ یتیم بچہ نظر آیا فرمایا علی جی واو سوالیوں تواڈے انداز تو صدقے جاوا علی نو آدھے نے علی جی بھوک بڑی لگی ہے نہ امی ہے نہ میرا بابا جیوندا بھوک بڑی لگی علی پاک نے او بھی روٹی چکی تے اس بچے نو کھلا چھڈی ہے تے آپ گھر اندر بیوی نو کہنے لگے وہ روٹی تیار کرو فرمایا اور تے کچھ بھی نہیں ہے جناب علی المرتضیٰ سنیا جے رب دے راہ اندر دے ہو گئے رب تواڈے نال پیار کرے گا سونیا لاڈ لیا پیارے اپنے کولو پیدل خبر نہیں چھڑ رہا جناب علی المرتضیٰ باہر چلے گئے تھوڑی دیر گزری ایک سوالی آ گیا دے علی جی علی پیارے جی لے آؤ میں نو کچھ مال دیو نا میں سائلہ سوالیاں میں نو کچھ دیو حضرت حسن نو بلایا فرمایا حسن جلدی نہ جاؤں اپنی ماں فاطمہ نو کہہ کار اندر کچھ ہے دیو دے دو ایک سوالی آ گیا جناب حسن جلدی نہ گیا فرمایا فاطمہ ماں جی
دی اما جی کوئی ہے تے مینوں دے چھڈو سیدہ فاطمہ دی سونیا کوئی 6 درم پے ہوئے نے وہ تے اپنے گھر اندر بھی کچھ نہیں اگر اپا سوالی نو دینے آتے آپ دا گزارا کیویں ہوئے گا سنی علی پاک دا جواب سنی سوڑیا ولیاں دے لاڑے دا جواب سنی ولیاں دے پیر دا نام سنی ذرا ولی آندا رب دا ولی علی آندا اوے فاطمہ اج 6 درماں تے بھروسہ کر لے آئی جا حسن جلدی جاؤ 6 درم لے کے آ حسن جلدی نہ لائے اما جی ابو جی کہہ رہے نے 6 درم دے دے وہ حضرت حسن نے 6 درم پکڑے کل مقائے دھرا امام کائنات چڑھا پہ محمد صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ کو 6 درم لے کے حضرت علی نے ایک فقیر نو دے چھڑے نے تھوڑی دیر گزریے رب دے راہ اندر ایک دیو گے رب تانوں 10 دے چھڑے گا حضرت علی رب دا ولی علی شیر جلی میرے علی جناب علی رضی اللہ تعالیٰ دیکھ رہے ہیں ایک مسافر اونٹ لے کے آ رہے ہیں پیارے علی فرماندے نے ویچنا ہی آندہ ویچ دیاں گے آندہ کنے لینے آندہ جناب 60 درم لینے نے علی فرماندے نے 60 میرے کو موجود تے کوئی نہیں تو چلا جا شام نو پیسے لے لئی حضرت علی نے انہوں ٹوڑ دیتا اونٹ دی مہار پکڑ لئی تھوڑی دیر گزری ایک آیا آندہ پیارے علی جی اونٹ بیچنا جے علی فرماندے نے ہاں بیچ دینا اونٹ کنے درم لوگے فرمایا علی 120 درم لے گا انہیں 120 درم علی دے حوالے کی تے اونٹ لے کے چلا گیا رات نو جی دے وہ اونٹ خریدیا 60 اونٹ دے کے اپنے گھر پہنچے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا آتے جدو 60 درم حضرت علی نے رکھے حضرت فاطمہ پوچھ دیا ہوئی علی جی پہلے تے 6 درم لے کے گئے سو یہ 60 کیویں ہو گئے میں تے کہاں کرنا علی کہندا ہوئے گا دی فاطمہ تو 6 درم رب دے راہ اندر دیتے رب نے بڑا کے تینوں 60 دے چھڈے نے کدی اللہ دے راہ اندر دیکھ کے تے ویکھو سونیو ولیاں دا میں منکر کوئی نہیں ولی اوے جڑا قرآن پڑھدا ہے جڑا مصطفیٰ دا فرمان پڑھدا ہے آؤ ذرا توجہ فرما لینا خیبر دا قلعہ پتہ نہیں ہو رہا نواں قلعہ خیبر دا پہلے حدیث پوچھ رہے سو تسی توجہ فرمایا جے ذرا خیبر دا فتح قلعہ نہیں ہو رہا میرے آقا نے فرمایا صبح میں ایک اپنے صحابی نو جھنڈا دیواں گا جدے نال اللہ تے او دا رسول پیار کردا جدے نال اللہ تے او دا رسول محبت کردا جدے نال اللہ تے او دا رسول دی نام جنت کردا صحابہ رات نو جناب والا آپس اندر نکیاں نکیاں بابا جی گلاں کر رہے ہیں پتہ نہیں صبح کنوں چنڈا ملے گا پتہ نہیں کدی ہاتھ اندر میرے سونے محبوب چنڈا پھڑان گے ساری رات گزر گئی صحابہ ستے کوئی نہیں آپس اندر خوشی اندر نڈال ہوئے پہنے صبح ہوئی صحابہ آئے نے صحابہ میرے آقا کدی ادھر ویکھ دینے کدی ادھر ویکھ دینے کدی میرے آقا سامنے ویکھ دینے نال میرے آقا والدعا والا چہرہ واللیل دیاں الفا والا جناب والا اپنی پولیاں نو علائی جارنا سبحان اللہ میرا رب آسمان تے مسکرائی جا رہے آئے ادھر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انج ویکھ دینے کدی سجے کدی کبے سامنے میرے آقا بے ساختہ کہندے نے میرا علی کتے علی رضی اللہ ہو میرا علی کتھے فرمایا آقا جی علی بیمار ہے انہاں دیاں اکھاں دا مسئلہ ہے حضرت علی نو بلایا گیا میرے آقا نے لواب کڈ آئی واہ سبحان اللہ میرے آقا نے لواب کڈ آئی علی پاک دیاں اکھاں تے لا چڑیا میرے رب نے شفاواں دے چھڑیا جنوں خود مشکل کشا ہوندا آج تروار نہیں ہوندا آؤ گل مکان لگیا وا حضرت علی دی ہاتھ وچ میرے آقا نے جھنڈا دیتا
علی نے نعرہ تکبیر لایا، ذرا سارے اللہ نے، میرے علی نے کیا اللہ اکبر، اڑا کے رکھ دیتا۔ علی اتنا بہادر سی۔ کدی پھر موقع انشاءاللہ ملا تو انہوں پوری علی دی شان سناواں گا۔ جو کچھ بیان ہوئے اللہ پاک اپنی بارگاہ الہی اندر قبول فرمائے۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔